ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਸਮਝਦਾਰ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਬੇਵਕੂਫ ਆਵਾਮ ਦਾ ਜਨਾਬ ਕਿੱਸਾ ਸੁਣਾਇਆ ਵੀ ਸੀ। ਇਸ ਜਨਾਬ ਕਿੱਸੇ ਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਇਤਨੀ ਇੱਕ ਫਰਮਾਇਸ਼ ਆਈ کہ میں تھوڑا دس نہیں سکتا۔ کچھ عرصہ پہلے ویڈیو یہ میں ریکارڈ کرائی ہے، لیکن اس ٹائم میرے کو موبائل کوئی نہیں۔ ہوں جناب میں کوئی دیہڑیاں دپیا کر کے جناب موبائل اپنا لیا، چینل بنایا، لوگوں جناب آکھیا بھائی جیوں جاننا سن ایک باری وہ قصہ دوبارہ سنا۔ ایک جناب بادشاہ آئی، انتہائی جناب قابل تے انتہائی جناب عقل مند آدمی، اتنی ہی جناب عوام جناب بد دماغ تے بے وقوف جناب اس علاقے دی عوام آئی۔ بادشاہ جناب ارادہ کر لیا پر میں جناب اس عوام نو جناب اتنے ایک باشعور، اتنے ایک جناب اس نو دلیر تے اتنے ایک جناب عقل مند کر دینا کہ کوئی آن والا حکمران کوئی جناب نندنا ایک پیسے دی بھی زیادتی نہ کر سکسی، کوئی جناب ملک بھی دشمن اس نو توڑن دی خواب ویکھن دی کوشش بھی نہ کرسی۔ اتنا ایک اس عوام نو میں جناب باشعور کر دیسا۔ وزیراں نال جناب اس گل کیتی پر تھوڑے کول کوئی آئیڈیا ہے اس نو جگان دا؟ انہاں آکھیا بس ساڈے کول کوئی آئیڈیا نہیں، اسی یہ گل جاندے ہاں بھائی جو مرضی کر لے جناب انہاں دے جاگان والے کوئی چانس نہیں جناب، بے شک جناب انہاں دے تے تو بم پھٹا چا، لیکن اے بندے کدی بھی اپنا حق نہیں مانگ سکدے۔ تے ساڈا مشورہ اے ہے انہاں نہ چھیڑ، انہاں تیری جان لے لینی ہے پر انہاں انجے ہی رہنا ہے۔ خیر بادشاہ بڑا ضدی آئی، اس جناب اے گل کیتی میں بھی انہاں جگا کے رہنا پاویں چاہے جو دا جو ہو ونجے۔ خیر جناب بادشاہ پہلا قدم مہنگائی تو اٹھایا، چینی جناب 100 روپیے آئی، بادشاہ جناب 200 روپیے دی کر دیتی، عوام جناب لینی جناب شروع کر دیتی، عوام کوئی نہ بولی جناب۔ اس تو بعد جناب گھیو دا ریٹ آئی 200 روپیہ، اس جناب 400 روپیہ کر دیتا، عوام جناب گھی لینا بھی شروع کر دیتا جناب، کوئی بولن والے چانس کوئی نہ جناب عوام دے۔ خیر جناب سلسلہ چلدا رہا جناب، چینی جناب 200 روپیے تو جناب اس 400 روپیہ کر دیتی، لیکن اس دے باوجود بھی عوام کوئی نہ بولی جناب۔ اسی طرح جناب عوام جناب چیزاں خرید و فروخت کر دی رہی جناب۔ خیر جناب تھوڑا تھوڑا فرق پاؤن لگ پیا، کلو والے جناب ادھا کلو جناب انہیں لینی شروع کر دیتی، جیڑے جناب ادھا کلو لیندے آنو انہیں جناب پائیا لینی جناب شروع کر دیتی، پائی والے جناب چھٹاکی تے آ گئے، چھٹاکی والے جناب شوگراں چلے گئے، انہاں آکھا بھائی سانتی ہوندی شوگر، اسا تو بھائی آج تو بعد پھکی چاہ پینی، چینی بھائی فائدہ ہی کوئی نہیں جناب۔ گھی جناب 800 روپیے تو کر دیتا گیا، گھی بھی جناب انہاں آکھا جی نقصان دہ وے، دل دیاں بیماریاں پیدا کردا، لہذا جناب کم تو کم استعمال کیتا جائے۔ خیر جناب سلسلہ چلتا رہا، ماچس جناب 5 روپیے تو 50 روپیے ہو گئی، اے آدمی جناب آیا ایسا کہ بھائی 50 روپیے دی ایک ماچس دے، دکاندار آکھا بھائی جی میں آیا انجے گھر لاگ وانجو، راتی جناب ریٹ نویں جناب بن گئے نو، ماچس 150 روپیے ہو گئی، اگر لینی ہے نہیں تو 8 تیلیاں تین لبسیں جناب، ناویں تیلی بھی تین جناب کوئی نہ لبسی۔ عوام بھی بڑی سمجھدار آئی، اس آکھا بھائی ٹھیک میرے کو کھوکھ اگے پیا تو میں نے 8 تیلیاں دے چھڈ۔ دکاندار بھی بات آخر کھتریاں دے ویڑے دا دکاندار آئی، او جناب او 8 تیلیاں بھی گن کے دیتیاں جناب، بندہ جناب تیلیاں بھی لینیاں شروع کر دیتیاں، لیکن جناب عوام پھر بھی کوئی نہ بولی جناب۔ خیر جناب اے بھی کوشش بادشاہ دی جناب ناکام ہو گئی، بادشاہ پوچھا وزیراں کولے اور کی کردیں، وزیراں آکھا جناب ایک پوڑے اس تو پارے جاندے جناب دوسرے گاؤں دے وچ، اتھے جا کے جناب مزدوری کردیں، اتھے پیسے کماندیں تے پھر جناب گھر آندے۔
بادشاہ جناب آکھا بس پول دے تے ٹیکس لا لو. اے شامی جناب آن تو اس مزدوری دے وچوں جناب 100 روپے ٹیکس دے کے آن. خیر عوام پھر بھی کوئی نہ بولی. بادشاہ آکھا ب ٹیکس بڑھا دیو. ٹیکس جناب 100 تو 200 روپے ہو گیا. پھر بھی کوئی نہ بولے. 200 تو 300 300 تو 400 4 تو 5 5 تو 6 6 تو 7 حتیٰ کہ 700 روپیہ ٹیکس ہو گیا جناب. 1000 روپیے کما کے لائے ہون. 700 روپیہ ٹیکس دین. اس دے باوجود بھی جناب عوام کوئی نہ بولی. بادشاہ جناب بڑا پریشان. بڑی ڈیٹ تے چبڑ عوام ہے یار. میں تے لگدا انجے پھس گیا انہاں دے وچ آ کے. خیر جناب بادشاہ آکھیا ہن ٹیکس اور ودایا ونجے نہ تے عوام جناب بھکھے مر وی سی. لہٰذا جناب کام اے کیتا ونجے با انہاں دے جناب ٹیکس دے نال جناب پولے بھی مارے وین جناب. خیر جناب ٹیکساں دا تے جناب پولے دا سلسلہ شروع ہو گیا جناب. 5 پولے صبح جناب جھل کے وین. شامی جناب ٹیکس بھی دین تے گھر آؤں جناب. خیر پھر بھی کوئی نہ بولے. بادشاہ آکھا 5 تو 10 پولے کر دیو. صبح 10 پولے جھل کے وین. شامی ٹیکس دے کے آؤں. وات بھی کوئی نہ بولے جناب. کھیری بادشاہ آکھا 10 پولے جناب صبح تے 10 پولے جناب شام کر دیو. عوام جناب 10 پولے صبح تے 10 پولے شام تے 700 روپیہ ٹیکس دے کے جناب پول دے تو کراس ہوئے جناب. پولے جناب جلدیاں جناب عوام نو گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے جناب پاؤن لگ پے. عوام جناب ڈسٹرب ہو گئی. خیر تھوڑا فرق پونا شروع ہو گیا جناب. عوام جناب مشورے آپس ہی کرنے جناب شروع کر دیتے. بھائی بادشاہ زیادتی پہ کریندا تے زیادتی بہت زیادہ پہ کریندا. لہٰذا جناب بادشاہ نہ جناب گل کیتی ونجے. مشورے جناب اے فیصلہ ہویا جمعن بادشاہ کھلی کچہری لاندا جناب بادشاہ نہ گل کیتی ویسی. بادشاہ جناب اشارہ ہویا بہو عوام آ گئی. بادشاہ جناب بڑا خوش ہویا جناب عوام نو ویکھ کے جناب. بادشاہ دی تو جناب خوشی دی انتہا نہ رہی جناب. بادشاہ وزیران جناب بڑا ملیا گھٹ کے. بادشاہ آکھیا ویکھ دے پیا تھن ماخدا ناس کہ میں ایک دن کامیاب ہو جانا تے اج ویکھو میں کامیاب ہو گیا. بڑا بادشاہ جناب خوش ہو رب دا شکر ادا کیتا. بادشاہ عوام جناب رفتہ بادشاہ دے نزدیک جناب پہنچ گئی. بادشاہ اشارہ کیتا بیتھے رک جاؤ. اپنے مسائل میں دسو. جو تھوڑا مسئلہ میں تھوڑا حل کردا جناب. عوام جناب مسئلہ دسنے شروع کر دیتے. عوام آکھا بسان جناب کوئی جہان دی ٹینشن نہیں. سب جناب کام ٹھیک چل رہا. کوئی ملک وچ مہنگائی نہیں. کوئی پرابلم نہیں. اسی تے اتھے بڑے خوش ہاں. صرف سن پرابلم ہے ایک پرابلم ہے. بادشاہ پوچھا او کیڑی. انہاں آکھا جڑے تھوڑے پول دے اتے بندے کھڑے نہ پولے مارن والے او جناب بندے دی تعداد انتہائی گھٹ ہو سن. پولے جلدیاں لیٹ ہوندی لہٰذا او بندے ودھائے وین. اے جناب گل سندے نال جناب بادشاہ دے پیراں تلوں بھوئیں نکل گئی جناب. شکر اے ہویا کہ اس ٹائم ہارٹ اٹیک دی بیماری کوئی نہیں ورنہ بادشاہ دی جناب اتھے جند نکل ویندی. بادشاہ جناب ہور تے سمجھ آئی کوئی نہ میں کی کراں. لیکن بادشاہ جناب اتنی اکساڑ تے گھابر بنی. اس جناب بادشاہی دے سارے کپڑے سارا جناب اسلحہ اتھے رکھدا تے آپ جناب بادشاہ نس گیا. اتنا جناب نسیا پوری دنیا جناب او بندہ نسیا. بادشاہ دے جناب ہکو گل ذہن دے وچوں کدرے کوئی ایسی جگہ میں نے ملے جتھے میں نے کوئی زندہ انسان نظر نہ آوے. کھیری جناب بادشاہ بجدیاں ایک قبرستان نظر آیا. بادشاہ کہے جگہ ٹھیک اتھے جا کے بادشاہ جناب ڈیرے لا لے. کافی عرصے بعد جناب میں فیتا درود آکھن گیا قبرستان. اگوں میں جا کے ویکھیا تے جناب بادشاہ بیٹھا قبر دے نال جناب. میں جناب جا کے بادشاہ دا جناب سلام دعا جناب لیا. بادشاہ کو خیر خیریت پوچھی. میں جناب بادشاہ نے آکھا بس سنا
وہ عوام تے وہ ملک تے وہ تو چھڑ کے جناب قبرستان جا کے بہ گیا تے سنا کوئی پچھو دی یاد آندی بادشاہ یہ گل کیتی جدوں بھی مینوں ناندی یاد آوے اس عوام دی تے میرے کناں دا دھوں نکل ویندے تے میں جناب بادشاہ نے آکھیا بہ سنا ہن تھوڑے کو واپسی دی چاہنا سین بادشاہ آکھیا بہ میں مر سکنا لیکن میں اس عوام نو ویکھ نہ سکدا تے تیرے واسطے جناب ایک نصیحت ہے ہن تو زندگی بھر یاد رکھنا میں آکھیا کیڑی بادشاہ جناب آکھیا بھائی بے وقوف عوام دے اتے جناب حکمرانی کرن نالوں قبرستان دے وچ جناب بہ کے زندگی گزار دینا اس حکمرانی نالوں 1000 گنا اے زندگی بہتر ہے۔ اگلی ویڈیو تک اجازت چاہنے اللہ نگہبان پاکستان زندہ باد۔